اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو آج تہاڈے واسطے دو جانوراں دی ویڈیو لے کے آئے ہیں، ایک گاں ہے ایک مجھ ہے۔ مجھ لوڈ ہو گئی گڈی تے، وہ دی ویڈیو انہیں نے بنائی دوستو، تے گاں جڑی ہے دی ویڈیو بنی ہے۔ چلو میں لا دیا نا نال انشاءاللہ دوستو۔ باقی دوستو اللہ پاک خیر کرے، اللہ مالکاں نوں نصیب کرے چونیاں پیڑیاں چگڑیاں دے دی۔ دوستو آج تاریخ ہے 5/12 مہینہ 2019 دن جمعرات۔ اے دو جانور فروخ دو انہیں جی، اللہ انہوں نے سال میں کرے جی مالکاں سمیت جی۔ تے ماشاءاللہ جی مجھ علی کچی ہے تے تیار ہوئی، تے مجھ انشاءاللہ اپنا دسے دی ہائی صاحب دستے پے نے، بہت چنگی مجھ ہے جس کرو لئی وڈی مجھ ہے، بھاری مجھ ہے، یعنی کہ بہت اچھی چیز ہوئے جی، اللہ سا لمے کرن دی۔ تے گاں تہاڈے سامنے دوستو، کراس گائیں، وڈی گائیں، مکس گائیں، گوال والی گائیں، دودھ والی گاں ہوئے جی، گرمی سردی دودھ دینے والی گاں ہوئے جی، ماشاء اللہ جی۔ باقی اللہ پاک خیر کرے دوستو، بچہ دیتے ہیں دوستو، گاں سوئی سی ساڈے کول ہی، باقی تساں دیکھیا سی، تانوں میری ویڈیو بھی دکھائی تھی جی، گاں سوئی ہے ماشاء اللہ جی، بچے کا دل کو نہیں ٹرن دے، ماں کے مگر نہیں لگا، اللہ پاک خیر کرے جی، اللہ کے مگر لائے۔ کئی پھل ہوندے نے بڑے شیار ہوندے نے، کئی بڑے تیز ہوندے نے، کئی جے بیچارے لوج ہوندے۔ باقی دوستو آئی صاحب کو اس ٹائم 10-12 گاواں کھڑیاں نے برائے فروخت، اس تو علاوہ جی ایت فروخت ہو گئی مجھ بھی، تے مجھ اور کوئی نہیں جی ساڈے کول فی الحال، باقی گاواں ہی کھڑیاں۔ کسے دوست کسے بھائی نوں چاہیے ہوں رابطہ کر سکتا ہے۔ باقی دوستو اللہ پاک خیر کرے انشاءاللہ جی، خیر ہونی چاہیے دوستو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال نو اپنے پیارے حبیب دے صدقے خیر خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے۔ جناب بس یہ دو جانور گائے، ایک بھینس، ایک دوست میں بھیج رہے ہیں، اللہ پاک اس مالے سمیت سائیاں دے ساہ لمے کرے، اللہ پاک چگلیاں دے نے، اللہ پاک نفع لے دے نے۔ بہت شکریہ جی، السلام علیکم۔ نکل
ਕਈ ਨਿਕਲਦਾ ਹੋ।